السلام علیکم مارکا، کیا حال ہے؟ امید ہے خیر خیریت نال ہوسو سارے۔ ایہہ تساں ہک اپنے علاقے دی جنگلی بوٹی وکھاونی ہے۔ اساں کونی سدینے نے، اس دے نال نکے نکے پتر ہونے نے، ہنج اے بوٹا ہونا۔ ایہدے وچ تاں خیر ہور بہوں گھاہ شاہ کھڑوتا، کدائیں تساں میں ہور وکھیساں۔ اسی نکے نکے ہونے آں تے اس دے نال سڑی ہور تاں اسی اس دا کوئی استعمال ویکھیا نہیں۔ ہک استاد جیہڑے نے او سوٹیاں بھننے نے، جیہڑے وڈے وڈے بوٹے ہونے انہاں دیاں، تے انہاں نال جاتکاں مرینے ہونے۔ تے جاتکاں دی ایہہ کھیڈ ہونی، ایہہ اسی ہنج کر گھنے آں تے وا ٹرنے وینے آں تے ہنج سٹینے وینے آں، ایہہ اساڈی کھیڈ ہونی۔ تے فوکس۔ اج ہک بڑی مزیدار گل میں تساں سناونی، ہک ہے لطیفہ ہی۔ بہرحال میں پچھوں آنا پیا اس تے انجے میں کہیں کول راہ توں پچھیا بھئی او فلانی جا کینڈی ہے، تے جانے او بیلاں دی ہے۔ تے ماں بڑا ہاسا آیا، بھئی بیل کے؟ اساڈے علاقے دے وچ ہک قوم ہے، انہاں ڈگے سدینے۔ تے او وت پردیسی بندہ ہے جس دسیا، تے اس وقت ظاہر ہے او ڈگیاں دا ترجمہ اپنی زباناں چ بیل کیتا۔ تے ایہہ محسوس کرنے والی گل نہیں، سارے اعوان ہونے نے، بھرا ہونے نے اساڈے۔ ہن اسی بھی اعوان ہاں، لیکن اساں اگوں ال جیہڑی او اساں گنے سدینے، گنے یعنی کہ شوگر کین جساں آکھنے۔ تے ایہہ میں نال کلیئرٹی اس توں دینا پیا بھئی کوئی جے اگر میڈا کوئی بندہ سنینا پیا انہاں دے وچوں جنہاں دا میں ذکر کیتا، تاں انہاں دی دل آزاری مقصد نہیں، اونجے تساں ہک گل سنائی ہے۔ تے اس گلاں دے نال ملنی جلنی ماں ہک گل یاد آئی بھئی ہک واری ہک میراثی گڈھ دیون پیا وینا ہے جبی، تے او اتھوں پچھے بھئی میں ونجنا سڈیاں دے گھر ونجنا۔ اتھے بندے جیہڑا وی ملے، اس آکھے، یار، سڈیاں دا گھر اتھے کوئی نہیں، کوئی جئی قوم نہیں، کوئی جئی حال نہیں، سڈے مڈے اتھے کوئی نہیں ہونے۔ چنگا جھٹ اس پٹائی رکھیا بندیاں، اندروں تو اساں خبر ہی۔ ہک بابا اساں ملیا تے او آکھنا، بھئی یار، ماں کو گل تاں سمجھا، ایہہ سڈے اتھے ساڈے شہر وچ کوئی نہیں ہونے، تے توں کدے ونجنا؟ اس آکھیا، بابا، میں 10-15 سال پہلے آئے اس تے اتھے گڈھ دیون کٹیاں دی۔ تے میں تاں تاں پچھنا پیا بھئی اتنا ٹائم گزر گیا، ہن کوئی سڈے مڈے بن گئے ہوسن۔ خوش رہو۔